सहुरा जन्नत के दरवाजे ते बीठल होता जो पंहिंजी उम्मत जो इस्तक़बाल जी मुरीद जो इस्तक़बाल पिया कंदा ऐं उन्हनि खे भलीकार करे अंदर मोकिलींदा वेंदा पिया के अल्लाह जा वली पुल सिरात ते बीठल होता जो पंहिंजे मुरीदनि खे हुतां आराम ऐं सुकून सां पार कराईंदा वेंदा पाण फरमाए त मां मैदान ऐं महशर में न मां पुल सिरात ते न मां जन्नत जे दरवाज़े ते न बल्कि पाण फरमायो मुसलो खाई करे मां जहन्नम जे दरवाज़े ते वञी करे बीहंदुसि पोइ ॾिसांसि मुंहिंजो कहिड़ो मुरी थो जहन्नम जे तरफ़ अचे حضرت امام ربانی مرشدنا مجدد منور الفسانی رضی اللہ تعالی عنہ نے فرمایا ہر کامل طریقت پیر مرشد پنجے مرید وٹ مرن وقت حاضر تھیندو ہے ایمان دی سلامتی سا مرشد دی نظر ای توجہ سا اون دے کلمے دی تلقین کرن سا ایمان دی سلامتی سا فقیر لاڈانو کرے ویندو آہے پر ماں پا دے فقیرن سا وعدو تھو کیا قیامت تائیں مجھے سلسلہ عالیہ نقشبندیہ دے اندر جے کے بھی داخل آئے جڑا مرن وارو ٹائم تھیندو اسرائیل دے اچن کھا پہلا ماں پان امام ربانی شیخ احمد نے وٹ پہنچی ویندو پر فرمایا درگو سکھڑی کلمے دی تلقین نہ بلکہ پنجے فقیر کے اللہ کا ولایت وٹھی ویندس جدا پنجے فقیر کے ولایت ملی ویندی تدا اسرائیل کے حکم تھی تو ہاں اللہ دے ولی جو روح کھڑی رب دی دربار میں پہنچا سبحان اللہ خوش نصیب سبحان اللہ ایڑو بلارو برکت وار ہے الحمدللہ سبھی سلسلہ بلا دربار عالی ابھی شری وارن کے سبھی سلسلہ حاصل قادری بھی آئے نقشبندی بھی آئے چشتی بھی آئے سہروردی بھی آئے رفاعی بھی آئے ائی کبروی سلسلو بھی آئے ائی انہی سان گڈو گڈ جازولی سلسلو بھی آئے انہی سان گڈو گڈ تیجانی سلسلو بھی آئے صرف چار نہ ہیں مشہور اساں دے خلفا وٹ پنج سلسلہ ہیں پر مکھا پوچھو تو ماں تما کے بدھائیں تے کتنا سلسلہ دربار عالی امیر شریف کے ہاتھ کئی سلسلہ دربار عالیہ بھی ہر شریف کے حاصل ہیں ائی یہی سبب ہے جو درگاہ عالیہ بھی ہر شریف جا فقیر سبنی درگاہن دے فقیرن صاحب محبت کرنا ہے تو ان دے پیرن صاحب بھی پیار کرتا ہے حضرت روزے دھنی بادشاہ یا مصلی دھنی بادشاہ جی ائی اج تائی اسا سبنی فقیرن جی پنی جماعت کے تلقین ہے असां का बि निशानी न रखी त को हिन रंग जो पटको हुजे या हिन रंग जी का ॿी का चीज़ हुजे का बि निशानी मुसले धनी बादशाह फरमाईंदा साईं खे केतिरो चयो वियो त बाबा का निशानी रखो पाण फरमाए बाबा निशानी रखंदासीं त पोइ अलॻि थी वेंदासीं असांखे फ़क़ीरनि खां अलॻि थियणो ई न आहे फरमाईंदा जंहिं जमायत में वञो انہن میں انہن جہڑا تھی ونجو خبر نہ پوے تھی ہوئی اساں دے پیر جو مرید ہے یا میں دے پیر جو مرید ہے نسبت باطنی ہوندی ہے ظاہری نہ ہوندی ہے جبل یا کبل تے نہ ہوندا مکری دے قبرستان میں ونجو تے کتر نہیں بادشاہ دے متا بھلا کپا ٹھیا پیا سعودی میں ونجو کھوڑ چھپا پایو تھا وطن دبئی میں ونجو کھوڑ چھپا پایا تھا وطن بیکار کیڑا تنے کرے اج کہ تے چپ نے کپ تے نہ ہے آہے تے ان دل دے متھا ہے سب کچھ ایمان بھی ان دل میں فقیری بھی ان دل میں ہوتی ہے پیار بھی ان دل میں محبت بھی ان دل میں عقیدت بھی ان دل میں تے عشق بھی ان دل دے اندر ہوتا ہے پنی دل کے سنبھالو بس دل پنے پیر وٹا پنے مرشد کریم وٹا بلی پنیا گھمدا رہو ہر درگاہ تے ونو فیض ملے سبحان اللہ حضرت رانما سال کی روز دھنی بادشاہ ہر درگاہ تے سندھ جو پنجاب جو انڈیا جو کھوڑ درگاہ ہو ائی کھوڑ ساری باہر ملک جو درگاہ ہو مسل روز دھنی بادشاہ ہوتے ویا باقا دے چلا کشو فرمائیو تھن ائی اوتے بنی کرے فیوز و برکات ان کا حاصل کیا تھن ایو ہی سبب ہے جو اساں جے ہن درگاہ شریف سا تعلق رکھن والے او بھی فقیر
کہ اللہ دے ولی دی درگاہ تے ویندو ا تو وہ اللہ جو ولی باپ قائدا ان فقیر سا پیار کر شروع کرے دیندو ا ہے ا کہ جے کرے حضرت رہنمائی سال کی روز دھری بادشاہ سبحان اللہ اللہ کرے تے نسبت قائم ہو جائے آمین اللہ جل جلالہ انہی نسبت کے قبر قیامت تک محفوظ فرمائے مرشد کریم دے فیض کے ہمیشہ جاری ساری فرمائے دعا جو ٹائم ہے مقبولیت جو ٹائم ہے سبھی پنجا ہتھ را کھنو ائی ہو بھلارو ٹائم روز دھنی بادشاہ مصلی دھنی بادشاہ ان ٹائم تے یہ دعاؤں فرمائندا ہوا اللہ جل جلالہ اسا سبنی جو دعاؤں قبول فرمائے ائی سبنی آئرن کے رب کریم رب کریم جل جلالہ انہوں سبنی کے سبنی آئرن جے دل جو نیک مراد پر فرمائے فقیر محمد اسلم کراچی والے جی ماسی رضا الہی سا ہن دنیا ما لڈانو کرے ویا ہے دعا مغفرت لائے درخواست کئی ویا ہے اجے بیچاری گزارے ویا ہے اللہ تعالی ان جا درجات بلند فرمائے انہیں جی مغفرت فرمائے ان جی قبر کے کشادو فرمائے حضور پر نور علیہ السلام فرمائے ہر روز صبح جو ایں شام جو مجھے امت لائے جب ٹرے دعاؤں گھرم دو اللہ مغفر لے امت محمد صلی اللہ علیہ وسلم اللہم مرحم امت محمد صلی اللہ علیہ وسلم اللہم تجاوز عن امت محمد صلی اللہ علیہ وسلم ٹرے دعاؤں گھرم دو اللہم مغفر لے امت محمد اے اللہ تو سونے محبوب علیہ الصلوۃ والسلام دی امت سجی کے معاف فرما سونے محبوب علیہ الصلوۃ والسلام دی سجی امت تے رحم فرما حضور علیہ الصلوۃ والسلام دی سجی امت جا گناہ ائی عیب ڈھکن فرما یہ دعا صبح جو گھرے وری شام جو گھرے عربی میں نتھی لاج تانے موبائل میں جکڑا فیڈ تھی رہی ہے تے اکھر وئی سمجھی یاد کجو اللہم مغفر لی امت محمد اللہم ارحم امت محمد صلی اللہ علیہ وسلم اللہم تجاوز عن امت محمد صلی اللہ علیہ وسلم عربی میں نتھی دادے سندھی میں دعا کرو اے اللہ تو حضور علیہ السلام کی امت کے بخش کر اے اللہ تو حضور علیہ السلام کی امت رحم کر اے اللہ تو حضور علیہ الصلوۃ والسلام دی امت جا عیب گناہ بخش فرما ایں جا عیب گناہ ڈھکن فرما یا سدھی میں دعا پڑھ فرمائے صبح جو جو دعا گھرے وری شام جو جو دعا گھرندو رہندو او پانو پہنچے ذمہ آ کم جدی ماں پانو ان جو صاحب سبحان اللہ سبحان اللہ ماں پانو جو حضور علیہ الصلوۃ والسلام فرما ماں صاحب تا امت بھلاری کے لئے ہمیشہ دعاؤں گھرندا رہو رب کریم سبھی دعاؤں قبول فرمائے آمین الحمدللہ رب العالمین والصلاة والسلام على سید المرسلین وعلى آلہ واصحابہ واہل بیتہ اجمعین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلى والدی وان اعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي اني تبت اليك واني من المسلمين سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك جزا الله عنا سيدنا محمد صلى الله عليه واله وسلم ما هو اهله اي الله تو اسني حاضر قبول فرما اے رب کریم اساں جو اچن وہن قبول فرما بدھن بدھان قبول فرما اے رب کریم سبنی حاضرین جو حاضریو قبول فرما باقی انہاں جا پگڑا سدایا فرما مشکل واراں جو مشکلات مو آسان فرما بے اولادن کے نیک نرینا اولاد عطا فرما بے گھرن کے پارسا گھر عطا فرما بیمارن کے شفائی کاملہ عطا فرما سبھی جے روزی میں برکتوں عطا فرما اے اللہ اساں سبنی جے روزی میں برکتوں عطا فرما اساں دے عہد ای اولاد کے صالح صدرو بنا اساں دے ابے اماں دی مغفرت فرما اے دربار شریف دے پانجڑن کے شاد ای آباد فرما فقیرن دے سر بچن جو خیر فرما
फकीरन जे आल औलाद जो खैर फरमा, फकीरन जे बख्त आई फकीरन जे घरन जो खैर फरमा, फकीरन जे जमातन जो खैर फरमा। ए अल्लाह ते पांखेड़ा जे की भी आया सबे जे दिल जो नेक मुद्दाओं पूरी फरमा। ए रब करीम मुर्शिदन करीम जे फैज के कयामत तक जारी सारी फरमा। या अल्लाह पंहिंजे यार जे सदके, ए रब करीम पंहिंजे महबूब जे सदके असां खे ज़फ़्स शैतान जे शरारतन खां महफ़ूज़ फरमा। ए अल्लाह असां तुंहिंजी दरबार में हथड़ा कया आहिनि, हथ खण जहिड़ा बि न आहियूं या अल्लाह, एतिरा त गुनाह कया अथऊं, न मुंहुं ॾेखारण जहिड़ा आहियूं न हथ खण जहिड़ा आहियूं। ए अल्लाह असां गुनाहनि जे करे शर्मिंदा आहियूं, तोखां घुरण में बि असांखे शर्म अची रहियो आहे। اے رب کریم تو ہی فرمایا مکھاں گھرو تو ماں تما کے عطا فرمایا بس ان امید سا اسا تو کے عرض کرے رہیا ہے ہتھ اسا نا پیشک خالی ہے پر تو نے یار جو نالو تو جی دربار میں کھڑی آیا ہو جی جے نالے دے صدقے تو آدم علیہ السلام دی دعا قبول فرمائی نوح علیہ السلام دے بیڑی کے تو ہی وجہ تا فرمایا جے اسم دی برکت سا ابراہیم علیہ السلام دے متھا باہ کے گلزار فرمایا جے اسم دی حبیب دی برکت سا تو موسی علیہ السلام کے بہرن میں رستہ عطا فرمایا جے اسم دی برکت سا تو موسی عیسی علیہ السلام کے آسمان دی طرف رستہ عطا فرمایا جے اسم دی برکت سا تو حضرت یوسف علیہ نبینا علیہ السلام کے کوہ میں محفوظ فرمایا جے بلارے اسم دے صدقے میں یوسف علیہ السلام کے تو جیل دے اندر محفوظ فرمایا جے اسم جی برکت سا یا اللہ تو یونس علیہ السلام کے مچھی جے پیٹ میں محفوظ فرمایو ان اسم جے صدقے تو اسا کے دنیا ہی آخرت میں محفوظ فرما اسا کے پہلا رستہ عطا فرما اے اللہ نے یار جو وسیلہ تجھی دربار میں کھڑی آ جائی جے جلا تو فرمایو آ تو کلہم یطلبون رضائی وانا اطلب رضاك يا محمد سدي کائنات اللہ دی رضا طلب کرے اللہ چاہے تو مجھا سونا ما تو دی رضا کے طلب کرے رجو آیا اپنے یار دی رضا دے صدقے یا اللہ تو اسا تے راضی تھی اسا کے بھی تو راضی کرن فرما اے اللہ تو پتہ یار دے صدقے اسا دی مغفرت فرما اسا دے کچائی دے نہ دس جائے असां जे गुनाह ते न ॾिसजे असां जे फिरकार ते न ॾिसजे असां जे ऐबन ते नज़र न फरमाइजे ए अल्लाह असां जे करतूतन ते नज़र न फरमाइजे ऐ रब करीम अपनी पार ते नज़र फरमाइजे जंहिंजे दरवाज़े ते असां सभई अॼु हाज़िर थिया आहियूं इन्हनि मुर्शिद करीम जे औजागनि जे सदिके इन्हनि जे चिला कशन जे सदिके انن دے ذکر و اذکار دے وسیلے سان اے اللہ تو سب دی دعاؤں قبول فرما تو سبنی آیات جو میں تو پوری فرما نفس شیطان دی شرارت کا محفوظ فرما اسا کے سبنی لطائف کے منور قسم منور فرما اسا کے سیر آفاقی سیر انفسی نصیب فرما اے اللہ تو اسا کے حقائق روشن فرما اساں کے طریقہ جا سبھی ترک نصیب فرما اے اللہ اساں کے پنی معرفت نصیب فرما تو جن پیارن کی دامن میں ہتھڑا بٹھا تھو اے اساں دا ہتھڑا قیامت تائیں قائم ہے دائم فرما دربار شریف کی حفاظت فرما اساں دے پیارے ملک پاکستان دی حفاظت فرما اساں دی سندھ ائی سندھو دی حفاظت فرما اساں دے داڑے پانی میں برکت عطا فرما اساں دے ماروڑن کے شاد ائی آباد فرما اے رب کریم اے تو جا بانھا تو کے یاد کرے رہیا ہے تو جا بانھا تو کے یاد کرے رہیا ہے اے پوئی رات ہے تجھے تجھے رحمت آسمان تا صداو دے رہی ہے ہی تجا بنا ہتا زمین تا تو کے پکارے رہیا ہے اے اللہ نے روح تڑ کے کیر ری جھائی تو اے نتا گوڑا کیر کھندو اے تنکیرن کے دلاسا کیر دی دو I'm sorry.
कारण का गुनाह तो खा सवा केर पाशी तो नहीं ऐसा जाल ला बेशक तू ऐसा ने साह का वधी कभी चल ऐसा तो कम परे थी यासी ऐसा तो कम भजदार यासी तेरा पासा मोटी मोटी दरबार में आया हूँ रब करीम तू असाके एड़नी हाल में कबूल फरमा इन पंजे दोस्त जे वसीले सा असाके दरबार में कबूल फरमा मुर्शिद करीम जी जे का इन वक्त में तवज्जो असाके मथा है या तवज्जो कब्र कयामत तई कायम फरमा पनाह तलब करे रहा असा तुझी नाराजगी खां तुझी पनाह तलब करे रहा तुझे बेरुखी खां तुझी पनाह तलब करे रहा तुझे डोरा पे इताब खां तुझी पनाह तलब करे रहा तुझे अजाब इकाब खां तुझी पनाह तलब करे रहा कबर जी वहशत कबर जे अजाब खां तुझी पनाह तलब करे रहा मैदान महशर जी सख्ती गर्मी का तुझी पनाह तलब करे रहा है जहां जहां जे अजाब का तुझी पनाह तलब करे रहा है ए अल्लाह सती हवा न था बर्दाश्त करे सकूं जहां जहां जा टांडा किए बर्दाश्त करे सके सासू तो ही तो फरमायो आ करऊफ बिल इबाद अल्लाह पाके बानन सा नरम आ लतीफ बिल इबाद गफूर रहीम ए अरहम रहीम ए सब जलाल वल इकराम ला इलाहा इल्ला अंत सुभानका इन्नी कुंत मिन अज़-ज़ालिमीन يا حي يا قيوم يا رب كريم تو 70 مائل کمائرن کا ودیق پیار کرن وارو وا تو جاچے مائل کا ودیق پیار کرن وارو وا ماں پنجے بچے دے متھا تکلیف برداشت نہ کردی آ اے اللہ سب تو کھا تو جے جہنم جی عذاب کا پناہ طلب کرے رہا ہے اے رب تو اسا کا مخ نہ موڑ جائے اسا کا بے رخی نہ فرمائے جائے اسا کے پنج دروازے تا نہ دھکار جائے مرن کا پہرا توبہ نصیب فرمائے جائے ایوہ توبہ قبول بھی فرمائے جائے توبہ تن نصوحا نصیص فرمائے جائے یا رسول اللہ سا تمہاں کے وسیلوں بنایو سا تمہاں جامتی آئیو او سا جا حاضر ناظر نبی او سا جا حیات نبی تمہائی امت لائے پنج پنج بھی سر سجدے میں رکھی دعاؤں کو اجھی امت تو کہ یاد کرے روئی رہی ہے تمہاں نہ پرچائی جو تے کیر بات جو ہاتھ رکھا دو تمہاں نہ دلا سا دی دو تے کیر دل کی رکھے دلا سا یا رسول اللہ سا کے دلا سا سا فرمایو نظر رحمت عطا فرمایو اساں دی شفاعت فرمایو اساں دی سفارش فرمایو
असा के पानी इश्क नसी